نئیں ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ او علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ جنا کوئی دکھ دیوے ہس کے وکھائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ جنا کوئی دکھ دیوے ہس کے وکھائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ ہاں، جتھے نہ پڑھایا جاوے پردہ بتول دا، جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا۔ جتھے نہ پڑھایا جاوے پردہ بتول دا، جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا۔ انج دے سکولاں چ نئیں بالاں نوں پڑھائی دا۔ انج دے سکولاں چ نئیں بالاں نوں پڑھائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ جنا کوئی دکھ دیوے ہس کے وکھائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ کرے نہ جو علی دیاں لا لا کے جی، طیبہ والے ماہی دا لگدا ای کی۔ واہ واہ۔ کرے نہ جو علی دیاں لا لا کے جی، طیبہ والے ماہی دا لگدا ای کی۔ ایسے بندے نال نئیں او سانگا بنائی دا۔ ایسے بندے نال نئیں او سانگا بنائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ جنا کوئی دکھ دیوے ہس کے وکھائی دا۔ علی ہووے پیڑ تے نئیں فیر گھبرائی دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ایہہ سن جناب محترم جمشید مغل صاحب، جیہڑے بہت ہی پیاری آواز دے نال کلام پاک سنا رہے سن۔ اللہ پاک دی ذات ایہناں دے شوق ذوق اندر مزید اضافہ فرماوے۔ اور ویکھن والیاں اگے ریکویسٹ ہے، اگر ویڈیو اچھی لگے، کیونکہ یقیناً ایہہ کلام بہت اچھا اور بہت ہی نفیس ہے، ایہنوں اگے شیئر لازمی کریو۔ اگر تہانوں ایہہ ویڈیوز اچھیاں لگن تے میرے یوٹیوب چینل دا نام ہے اویس گھمن سیالکوٹی، نوں سبسکرائب کر دیو، نالے بیل دا بٹن آن کر دیو، تاکہ جیہڑی ڈیلی نویں توں نویں ویڈیو آئے تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنے دے حوالے جی۔